السلام علیکم فن دی دنیا دے دوستو میں تھوڑا اپنا دل دا خان تے تساں دے یوٹیوب چینل ڈھکی سور سنجوگ فیس بک پیج سرائکی تے مار تے یوٹیوب چینل سرائکی رون تا اور دا ناں اے ہیرا وزن 12 بوریاں ملکیت دی اٹھ ناصر قریشی دا تے انہاں دے گھراں دا ایس بلوٹ اللہ پاک کو فتح دے مالک دا کھادا کھوایا سجایا کرے آمین ثم آمین سارے دیکھن والے سجانا پیج کو فالو کرے سو تے باہر ملک تو رامن والے سجانا سٹار ضرور شیئر کرے سو سٹار مرے سو تھوڑا ہی پیچھے دیا جو بسم الله بسم الله بسم الله بسم الله